بیمار مومنین عزاداران مظلوم کربلا دی شفا یابی دی خاطر بھی صلوات اونچی آواز نال تلاوت۔ 12ویں آقا علیہ الصلوۃ والسلام دی آمد و سلامتی واسطے ہکا مل کے خلوص نال درود تلاوت فرماؤ۔ سارے صلی اللہ نعرہ تکبیر، اللہ اکبر، ماشاءاللہ، نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت، یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، رسالت دی گواہی بلند آواز نال تلاوت فرماؤ۔ نعرہ رسالت، یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، نعرہ حیدری، یا علی مشکل کشا علی علیہ السلام، جڑا جڑا بندہ ہاتھ علی بادشاہ دی ملکیت سمجھیندا ہے، نام علی ختم قرآن دا ثواب ہے، ہاتھ اچا نعرہ حیدری، یا علی مشکل کشا علی علیہ السلام، حسینیت، اس نعرے دی بڑی ضرورت ہے، کوشش کرو بلند آواز نال سارے عبادت کرو۔ حسینیت، یزیدیت، یزیدیت، اہل بیت دے دشمنان تے لعنت، اہل بیت دے دشمنان تے لعنت۔ ایک صلوات اتنے خلوص نال تلاوت فرماؤ، اللہ تمام دی حاضری قبول فرما چھوڑے۔ دعا ہے کریم اللہ ذکر دا صدقہ حاضری قبول فرما۔ میرا مولا بانیان نظام دی صف ماتم چائی خرچ اخراجات لنگر نیاز تمام دی حاضری، میں حقیر دا پڑے آپر دج بیٹھیاں زدار ماما بہنا دی حاضری قبول فرما۔ میرا مولا بانیان نظام دے ویڑاں تے اپنی رحمتاں برکت دا نزول فرما، دکھ مصیبتاں پریشانیاں دور فرما۔ میرا مولا عزاداری مظلوم کربلا اور مظلوم کربلا دے عزاداران دی محافظت فرما۔ میں حقیر سمیت تمام دے مرحومین بالخصوص امیر محمد خان صاحب دے جملہ مرحومین بالخصوص انہاں دے والدین دے میرا مولا درجات بلند فرما۔ صغیر حسین دی ہمشیرہ اور انہاں دی پھوپھی جان دے میرا مولا درجات بلند فرما۔ سائے محمد وال محمد 14 دی شفاعت نصیب فرما۔ قبر برزخ معاشرج مظلوم کربلا دی عزاداری نصیب فرما۔ میرا مولا صغیر حسین دے سفیر حسین دے رزق وسعت و ترقی عطا فرما۔ حاضرین چی کوئی بے اولاد بالخصوص مومن مخصوص اکرم خان میرا مولا اور بھائی عمران عباس کو حیاتیاں لے وارث عطا فرما۔ میرا مولا حاضرین جی کوئی مریض ہے، گھرانج کوئی مریض ہے، ظفر اقبال، اظہر عباس خان، غلام محمد، بابا سید فضل حسین شاہ صاحب، میرا مولا اس بیمار دی بیماری دا واسطہ چکڑا لیا لیاؤ جیڑا بازار دیکھیا ترویا، کہ مستور دے سر تیرے دا دیکھیا ترویا، سادات دی نگریے 70 اوکھیے او بیمار جن دی جوانی شام دے بازار کھا گئے، میرا مولا صحت کلی عطا فرما۔ میرا مولا جس جس مقام دے عزاداری دے جلوسن عزاداران دی عزاداری دی محافظت فرما۔ میرا مولا شہدائے کالباغ، شہدائے پارا چنار، میرا مولا درجات بلند فرما۔ میرا مولا ہر مومن عزادار واسطے دعا ہے، کسے مومن عزادار دی اکھ اس ویلے تک بند نہ ہوئے جب تک اسا بہن بھرا دی وسطی نگری نہیں دیکھن دے۔ لکھن جی دعا حقیقی وارث یوسف زہرا امام زمانہ علیہ السلام دا ظہور جلد فرما۔ کریم اللہ سا کو سارے کو اس قابل بنا اپنے زمانے دے امام دی زیارت تو مشرف ہو سکیے۔ تمام دعاواں دی قبولیت واسطے صلوات بلند آواز نال۔ جنہوں دا یقین ایمان صلوات دے نال دعاواں قبول ہوندیاں نہ اپنی اپنی آمین دی دعاواں دی قبولیت واسطے بھی صلوات اونچی آواز نال۔ مرکد میں عجب عشق کہانی دیکھی، حکمئی وعدہ وفا ہو گیا، حاضری ہو گئی، وقت کو مد نظر رکھ دے، یہ 4:17 میرا فضائل ان تو بعد جیرے دکھ پڑھن دا حکم ہے۔
بادشاہ حسین دا ایک عزادار ایک ماتمی دنیا تو ٹرا قبر دی پہلی رات پتر دے خواب وچ آیا پیو دے چہرے تے خوشی دے آثار دیکھ کے پتر پیو دے دیکھ کے دے بابا جان قبر دی پہلی رات بڑی مشکل ہوندی ہے جڑے چپ کر گئے بڑی اوکھی رات ہے قبر دی پہلی رات بابا تواڈی کیویں گزری عمران جی میں بادشاہ حسین دا زدار ماتمی پتر دی پیشانی تے بوسہ دے کے پہ فرمیندن بیٹا مرکد میں عجب عشق کہانی دیکھی وہاں کی ہر چیز نرالی و سہانی دیکھی ماتمیہ دے دونوں ہاتھوں سے کیا ملائکہ نے مجھے سلام کیوں جب میرے سینے پہ ماتم کی نشانی دیکھی یا علی صدا وسترو مولا اس سلسلہ عزاداری تواڈیاں ساریاں نسلاں منتقل فرماوے اللہ بادشاہ حسین دے عزاداراں دی محافظت فرماوے اپنے اپنے مرحومین دی بلندی درجات واسطے صلوات تلاوت فرماؤ سارے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم بلند صلوات الحمدللہ رب العالمین الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین سونی الصلاۃ والسلام علی رسولہ الکریم ابی القاسم محمد الذی قیل فی شانہ وما ارسلناک الا رحمۃ للعالمین نبی دی ذات بلند درود الصلاۃ والسلام علی سیدۃ الجلیلۃ المخدومۃ المحرومہ صدق جاواں ان حق میراث ابیہا والصلاۃ والسلام علی حسن المعصوم مسموم سیدہ نران ہوئے والا حسین المظلوم حسین مظلوم حسین اللہ راسی حسین بے وطن حسین بے کفن حسین سیدہ کہیں کو کچھ نہ کھڑالا حسین جنہ ہائے نہیں کی تھی چکڑا لے لے او حسینوں کو آدن جیں کو ہر کوئی مارے او کہنو نہ مارے نانے دی امت دست آیا حسین تھکا حسین تسا حسین قدیمی عزادارو بادشاہ دا جنازہ موجود ہے عمران ویرون میں لفظہ کہ تھکا حسین میں توالے کول پویداں کلا نہ تھکیاں تسیاں ڈریاں لٹیاں مکیاں بھیناں دا بھرا حسین سبحان اللہ سبحان اللہ الحمدللہ مقتول فی الارض کربلا میں مسموم دی مجلس پڑھدا تے جے کو آدن حسان
जै को जहर दिती पहले मुसलमाना वात मैयत च मारे जै को जहार दिती पहले मुसलमाना वाल मैयत च मारे तेरे कब्र दियां कंधां च रौला नहीं ता सर चवाए नहीं सुनिया आज ताईं कहें कोलू ते छिके मैयत चों तीर हमशीर नहीं समझ आंदी किवें दफन कीता वांज वीर को पीर शबीर। अच्छा बाबा मेरी तो नौकरी है मैं लाख बार बाबा पढ़ता रहा पर्दे सलामत होवन मैं मसमूम दवा क्या पढ़दा ते जैको आदिन हसन अमीर पहले जहार दिती जैको मुसलमाना वाल मैयत च मारे तीरे नहीं सुनिया आज ताईं कै कोलू छिके मैयत चों तीर हमशीरे नहीं समझ आंदी किवें दफन कीता वांज वीर कुंपीर शबीर। सोने रुने आओ जिंदगी दा पता कोई नहीं तुहाडा मेरा पन थोड़ा है इमरान अब्बास मालिक तो को हजातियां लवारिस दे इस मजलिस से चोई मुकानी जिन्ना दा पंद ढेरे मेरी जाकरी में कोई इजाजत दे रही है 4:17 में बुजुर्ग दियां कई 100 साल दा पुराना जवैन है आदा पिया जिथे मजलिस शादी होंदी है ते शाह आदिन अब्बास भिरा को सैयदा दे गाजी तकलीफ चकर वांज शाम दे विच उथों घिना आउन मरहबा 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 मैं लख बार पढ़दा रहां तकलीफ चकर वांज शाम दे विच उथों घिना आउन अब्बास मौला कदमा ते हथ ला क्या दिन मौला इनकार नहीं वेंदा जरूर हाँ मगर भैन जो पूछे भिरा क्यों सडाए गरीब भिरा नू हाँ न ला क्या दिन आके है आजादी आज रोवण दी रो मजलूम भिरा को जैंदी लाश तू झिणका हाय वो जाल के टुरियां आवसदा दे सदा वसुबे सदा इस जिक्र थोड़ी हंज है आवे जान दो आज दी मजलिस मजलिस जनाजा बादशाह दा मौजूद है ते चिकड़ा ले लो जिते जनाजे होवे उथे इंतजार तो होंदे नहीं तो बाबू जी जनाजे इमरान वीरों ओ आंदे जिन्हां दी निभदी न होवे अपने जनाजे शामिल होंदे गैर जनाजे शामिल नहीं होंदे जिथे जनाजे होवन उथे इंतजार नहीं करविंदे कोई जाकरी नहीं ये तुहाडे दिल दा दर्द है बड़ा सोहना जिहा तुसां इस्तकबाल कीते दर्दां दा हक भी इहो बनदे जेड़ा बंदा आराम छोड़ के मावा धियां बहना नाल रला के आ बंदे तो बात कोशिश करनी चाहिए हाय चकरे सो तो हेडे करीमन हाय दबी अजरे
ہاں جاسی تاں بھی اجرے یہ تو او مجلس ہے یہ تو محفل ہے جس سے سا گھننا ہی عبادت ہے سا گھننا بھی ثواب ہے بڑا مقام ہے اس عزادار دا ایک بات سنو تو میں بیان کرا لک بسم اللہ بڑا مقام ہے مرتبہ ہے بڑی عزت ہے اس عزادار دی جندہ بانی خود سجا دے توجہ مصاحب والے پاسے کوئی مسئلہ نہیں ہے ذکر نہ وقتاں دا محتاج ہے نہ سپیکراں دا محتاج ہے نہ بندیاں دا محتاج ہے رون دیتا ہے نہ تو بغیر ہی پہ ہو جندہ بانی خود سجا دوئے جتنے بھی آئے بیٹھے تو بانی کون ہے رات رومن والا امام تو بانی ہے کتاب دنا ہے بحور الغمہ عمران کسی بندے میرے پنجویں امام کو پوچھا مولا جتھے تو دادے دا ذکر ہوئے مجلس ہوئے ویرون تساں کون کون ویندے ہو رنن میرے مولا تو بے دن سائل ویندے ساریاں مگر سارا تو پہلے میرا رات رومن والا بابا وانجوا مرحبا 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 کیا روحانیت ہے الحمدللہ کوئی خوش آمد نہیں بڑی روحانیت مجلس سائل پوچھا مولا تو بابے دا مقام کیا ہے باون دا ذاکر دے سامنے باندن سائیں فرمایا نہیں مولا وات مومنوں دے درمیان باندے ہو سن سائیں فرمایا نہیں مولا کوئی مخصوص مقام سننا عزت عزدار ہو اپنی مولا پہ فرمائیں دین اس دروازے تے باندھا ہے میرا رات رومن والا بابا جیڑے دروازے چوں میرے دادے حسین دے عزدار گزر کے آندن ہون رنہ پنجویں امام تے رو کے آدن توڑے کئی سو میل دا تھکا ہے میرا بابا تازیانے جھال جھال کانڈ حالے زخمیس ہر عزدار دا اٹھی کے استقبال کر کے آدھے بسم اللہ ہوں کو رومن آئے جے کو بہنہ نہیں رو سکیاں مرحبا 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 شالب اللہ نے سلسلہ عزداری اللہ دی ذات تواری ساری نسل اچ منتقل فرماوے ہوں کو رومن آئے جن دی لاش تو سکیاں بہنا ایویں لنگیاں جی میں لگتا ہی کچھ نہ ہو او بسم اللہ مولا زندگی دراز فرماوے بابا لال حسین شاہ صاحب دی بڑی محنت ہے انہاں دی عزاداری دے حوالے نال مولا انہاں دا سایہ تواڈے سارے سراں تے قائم فرماوے مولا صحت والی سونی زندگی عطا فرماوے مجلس میں تے مکنی نہیں مجلس مکنی اس امام تے چکڑا لے لو جیرا ہون بھی رات بیٹھا روندے میں جتنی دیر پڑھساں تو سا روسو مگر روسو پانی 70 سمجھے سو تے قبر تک رومن دا سمانے ہونی رات روندے کہیں لے اپنی دادی دے جلے ہوئے دروازے دیاں لکڑیاں دے دے کہیں لے اصغر دے جھولے دیاں سڑیاں ہوئیں لکڑیاں دے دے جے ہائے کرو گالو سزادار نالے جیندی جھولی دھی کھے دیئے کہیں ویلے ویرون سکینہ دے لتھے ہوئے دور دے دے رت رون دے میرے مولا مقصد تے آواں موسم دی نزاکت وقت والے سامنے تو بعد نماز دا وقت عزت والے عزدار ہوا جو امام دی شہادت دا دینے یہ کو ایک وار نہیں کئی وار زہر ملی ذہن مجلس چو سی تے ہاں جاسی رو تپیو عزدارو حصہ خیرات ہاں جہائے میرے حصے دی ہو گئی پہلے بھی زہرہ ملیاں کئی دفعہ میرے مولا کو زہر ملی تلانی جو مضمون ہے واللہ ڈھیر سارا مسائب وقت ہی اتنے اذان دا ویلا قریب ہے مختصر جو جملہ مسائب دا پہلے بھی زہرہ ملیاں جیڑی زہر بوجہ شہادت بنی شہادت دی وجہ بنی
ہوں نا ہے زہر حلال اتنی ظلم دی زہرئی اگر ان دا ایک قطرہ دریا وچ سٹوا ساری دریا دیا مچھلیاں مر ونجنا اگر دودھ دیون والے جانور تے ایک قطرہ سٹا ونجیا وہ دودھ نہ دے ویا وہ خون دے ویا تو تساں آپ انصاف کرو چکڑا لے لو ایک قطرہ جانور دے ویا خون تے بعد پوری شیشی میرے مولا کو جو پلائی گئی جسم دی کیڑی حالت ہو سی میرے مولا دی ظاہر ملی ہوئی نہیں پڑھتا تفصیلاً ڈھیر سارا وقت ہو گئے شہادت دیکھ جملہ پڑھا نانے دی قبر تے نانا پہلے بھی آندان مگر ہن میں چھیکڑی سلام کرنا آیا نانا نالے پوچھن آیا جی میرا غریب حسین میرا جنازہ گھنا ہوئے بات تیرے کو جا لبسی یا کوئی نہ علی نبی دی قبر تے ہولے ہولے آواز پیان دیئے جے امت رہون دے وے نانے دی مننا کوئی نہیں نانے دا سلام کر کے ماں دی قبر تے آئے ماں دی قبر دے نال بیٹھا نہیں چکڑا لے لے سر چاہو تے ہانج ہائے دا میں زامنہ جڑے توجہ چ بیٹھے ہو ماں دی قبر نال عمران عباس ایویں ستے جیویں چھوٹے بال ماما نال سندن تو رو رو کے پہ دنو میری زخمی اماں میں غریب چھیکڑی سلام کرنا ہے نالے پوچھن آیا جو میرا غریب حسین میرا جنازہ لے آوے تیرے کول جا ہو سی قبر ہلی ویرون تے ہولے ہولے آواز پہ آندی ہے جے میری منیندے نانے کول نہ ونجے سدھا میرے کول آویں میں تیری ماں ہاں تواڈی نبدی ہو سی میری تواڈے باجو نبدی نہیں مرحبا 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 کہڑے سونے لگ دے نزدار جڑے غریب نو روندن عزت والے زدارو ماتمی مکانی ہو دیواراں دا سہارا گھندے ہوئے میرے مولا گھر ہی داخل ہوئے دروازہ کھولا قاسم دی ماں دی نگاہ پئی چہرہ زردے منہ چ خون ہے فرمایا مولا کی حالت امام فرمایا فروا میں کو زہر مل گئی میرا تیرے وطن تے کھلو کے پڑھن سوکھ ہے تیرا وطن تے بائی کے سن چھوڑنا سوکھ ہے اللہ دی قسم ہے وارث دا بستر بنایا مضمون سنن والے لوگ بیٹھے ہو جان دیو میں کتنی سطرہ چھوڑ کے سفر کیتے بستر بنایا چھوٹے جائے قاسم کو چاہ کے جنہ قبر اکبر دا بابے دا ماتم کرنے سر چوائے قاسم کو چاہ کے پیو دے سینے تے سمایا چکڑا لے لے او تڑپ کی اٹھے امیر قاسم ماں دو دیکھ کیا دنما کہا میں امیر پیو دا پتر نہیں بی بی آدھی قاسم جھکیاں گالی نہ کر تو کائنات دے امیر حسن مجتبہ دا پتریں اما واتے دے گرم بستر تے کیوں سمائی بی بی دی آواز پہ آندھی قاسم سنجان گرم بستر نہیں ہی پیو دا سینہ ہیوی آج دی رات رومن والے عزدارو ماتمی مکانیو جناب قاسم تڑپ کی اٹھے وین بلندن جناب فرودے جناب فرودی آواز پہ آندھی قاسم ونج پھوپیاں دی حویلی داسا پھوپیاں نو جو میرے بابے نو ظاہر مل گئی ہے ہووے امام دا جنازہ سامنے چکڑا لدی امام برگاہ ہووے سادات دا پنڈ ہووے میں 70 آنکھاں تے ہائے جگر چوں عزدار دے نہ نکلے ہو نہیں سکدا جناب قاسم پہلا قدم عمران ویرن چاہے امام فرمایا فروا بھراواں دی موت دی اطلاع بہناں دو نہیں بھیجیندی انج نہیں بھیجیندی مولا کیا کراں امام دی آواز پہ آندھی ہے قاسم دا گربان چاہ کر ہائے اندی آستینہ الٹا ہائے قبول ہونے سارے خاک روا او علی دیاں دیاں جان وے سن جو بات ساڑے گلشن تے لٹ پہ گئی عزت والے زدارہ و ماتمی مکانی اللہ تعالیٰ بھلا کرے انشاءاللہ صدا وستے رو نکلے امیر قاسم رات دا ویلا
تہجد دا ویلا ہوئے پھپیاں دے دروازے تے بیٹھے روندے ادو سیدہ دی حویلی چ جناب فضا اٹھیاں محسوس ہویا جو باہر گلی چ کہندے روون دی آواز آئی ہن ذہن وچ نقشہ بناؤ تے میں وین کراں وقت ہی ختم ہو گیا تے حاضری مک گئی روون والے عزادارو جناب فضا دروازہ کھولا عقل ماری سوالی او جو بے نیاز ہے سوالی ہن ٹر ونج لازے بعد ہمیں کیڑی اچھی ہائے کرے چکڑا عزادار جو سیدہ تیرے میرے حق جویرون دعا کر کے ٹر ونجے امیر قاسم زانیوں تو متھا چاہ کیا دن ڈاڈی سنجان میں سوال ہی نہیں مرحبا مرحبا اے میں آ رہے عزاداراں دے ہائے کرن لا صدقے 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 میں قاسم حالت دادی جلدی کر میں کو پھپیاں ملا میرے بابے نو زہر مل گئی ساڈا گھر برباد پہ ہوندے جناب فضا ہان اللہ جی میں جو مسلح تے بیٹھی ہے علی دی دی ویک سمے دو مک دی بئی ہے دی نوکری جڈا میں وین شروع کراں جنازے دو ویک سو تے جگر چوہاں جاسی تے مشکل ترین دعا جیڑی قبول نہ پئی ہوندی ہوئے جنازہ موجود ہے منگنے زندگی دا پتہ کوئی نہیں اتھے آئی میری سین جتے جناب عالیہ مسلح تے بیٹھی ہیں حقل ماری بی بی اگے تاندے ان سوالی تے میں ٹور چھڑیں دی ہیں بی بی آئی سوالی نہیں کاسے میں تے پیغام دے وینا ہے جناب عالیہ مسلح چھوڑا قاسم دی حالت دٹھی جان دی ای عالمہ غیر معلمہ ماں دی دی ای علی جیسے فاتح خیبر دی دی ای سمجھ گئی ہے جو لوٹ پہ گئی ہے قاسم دی حالت دیکھ کیا دی قاسم یہ حالت ہاں پپی میرے بابے نو زہر مل گئی میں شاید جلدی کی تھی سترہ کھنچ ہن تو آپ اندازہ لو بھین نو اطلاع پہ مل دی جو بھرا نو زہر مل گئی کیویں نبیو سی ویرون تڑپیے حقل مارس اما فضا اپنا برکل پا میری چادر چاہ اما فضا ساڑے گلشن تے لوٹ پہ گئی اللہ گواہ عزت والے زدارہ اتریے تھیاں دوڑیاں اللہ گواہ وطن تے بے کے بے وطنہ دی غربت رومن والے زدارہ وڈوں حسن مجتبہ دی کیڑی حالت جگر دے ٹکڑے بہر پیان دے قاسم دی ماں تاشتج پہ جھلیں دیئے جڈالی دیاں دھیاں نو آندہ ڈٹھائے امام دی آواز پیان دیئے فروا ٹکڑے لوکا میریاں مرحبا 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 شلب اللہ نے ٹکڑے لکا میریاں بھیڑا پیان دیئن نہیں آیا عزادار غریب دے جنازے نو روون جرا ہے نہ کر سکسی اللہ گواہ جی میں دروازے تے کھڑی آئی حقل مار کیا دیئے نہ لکا میں ماں نو پٹیاں بدھیاں میں نو سنجان میرا نام زینب عزت والے عزاداروں تڑپ دے پین جی مچھلی بغیر پانی دے تڑپ دیئے جگر دے ٹکڑے بہر پیان دین کیڑی ستر عمران چھوڑا تے کیڑی عزادارہ نو دیواں عزت والے عزادارہ ماتمی مکانیاں اور رات ڈھل دی پئی آئی اللہ گواہ صبح دویلہ ہوئے بھرا موجود بھیڑا موجود تو سوت نہ رونے جتنا فاتح شام چاسی بھرا موجود بھیڑا موجود کہلے حسن مجتبہ ویرون سجے وے دن کہلے کھبے وے دن حسین مولا سامنے آ کیا دن حسن کیا وے دائیں حقل مار کیا دن وے دا سارے آئیو میڈا غازی نہیں آیا اللہ گواہ چکڑا لیا لیا دروازے تو آواز آئیے آیا کھڑا میڈا نواب حسن حسن دی آواز پیان دی اندرہ میں لازے دا مہمانا عقل مار کیا دن اندر کیویں آواں زینب دیوال کھلے اندر کیویں آواں میریاں بھیڑاں دیوا مرحبا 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 شاءاللہ ذکر بسم اللہ بابا عقل مار کیا دن اندر کیویں آواں میریاں
سینی دیوال کھلے ہوئے عزت والے عزتدارو بھیڑا بھراواں نال گلاں کریندے کریندے میرے امام دن روح پرواز کیتا ہر عزادار آ کے انا للہ و انا الیہ راجعون ایڈو غسل پہ ہوندا ہے بھرا غسل پڑھیندے غریب دی کیڑی حالت ہے کہہ لے ہوں دیوار تے متھا کہہ لے ہوں دیوار تے متھا رو رو کے پیا دن تے کو غسل پیا ملدا ہے ہائے وہ نال پانی دے پیا ملدا ہے با ترتیب او تے کو کفن وی ملسی اتے سجان وی روسن تیڈا کیڈا عجاب نصیب او چوین کر کے آدن میں کو غسل وی ملسی نال لہو دے نہ ہو سن سجان قریب لاگھن سن لوگ او پوشاک پرانی میں کو سمجھ کے ویر ہر عزادار آ کے مولا حسن غربت والے تے ڈھیر ظلم دی ظاہر ملی مولا مگر تاری چنگی قسمت آئی تو انو سونا غسل ملا سونا کفن ملا بھیڑا رنیاں اللہ گواہ نہیں بھول دے درد ڈاوی ددیاں ڈھل دے دوبارن اللہ گواہ کوئی نیزہ مریندا کوئی پتھر مریندا ارمان اس غریب دے جیندی لاش ترائیڈی دھوپتے پئی رہی مرحبا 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 الحمدللہ مو گئی نوکری آخری وین چھوڑ دے وہاں مگر جنازہ جو موجود ہے ایک واری ہر عزادار دے کے تیران دی شبیہ جنازے تے چھوٹے چھوٹے تیرن سال دی محنت سادات دی اے تیر کیوں ان بھراواں جنازہ چاہے چکڑا لے آلے او سیدہ دی حویلی چو حسن امیر دا جنازہ بہرا ہے حالے چاند قدم نانے دا جنہ روزہ دور ای مسلمانہ تیران دی بارش شروع کی تھی تائیں تا پیا پڑدا پہ وسدن تیر ہو جنازے تے رکھی کہیں ظالمہ بنیاد میں کو درد بطول تے بھول ویسن راسی کفن گلابی یاد چوگردوں تیرل ہے میات وچالے چائی ویندن گھر زہرا دے بیٹھیاں تیر چھکیں دیا الہی حاضری قبول فرما میرا مولا عظیم عبادت قبول فرما میرا مولا بانیان نظام دی محنت وچھائی خرچ اخراجات لنگر نیاز اپنی بارگاہ قبول فرما کے اجر عظیم عطا فرما میرا مولا اس مجلس سے جتنے مومن عزادار چل کے آئین شیعہ سنی اجر عظیم عطا فرما